جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارن تو بھی ٹھہ پینا میں بھی ٹھہ پینا سگا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا تے نہ کچھ میں لینا تیرا میرا مسافر آئے کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا ساریاں تعریفاں سونے رب دیاں جہاں سارا جہان محتاج ہے وہ کسی دا محتاج نہیں لا تعداد انگنت درود و سلام ریت دے ذرات نالوں زیادہ بارش دے قطرات نالوں زیادہ دنیا جہان دے درختاں دے پتیاں نالوں زیادہ درود و سلام اس عظیم ہستی تے جنہ دی تشریف آوری دے نال انسانیت نو عزت وقار ملے خالصتاً تبلیغی اصلاحی پروگرام ہے میرے تو پہلے میری جماعت دے عظیم مبلغین اپنے اپنے انداز دے اندر قرآن و سنت دے موتی تھوڑی جوڑی جما رہے سن میں کوئی اتنا بڑا خطیب نہیں جڑا اپنے خطابت دی شعلہ نوائی نال یا آواز دے ترنم دے زور ہوتے تھنوں اپنے وال متوجہ رکھ سکاں تھوڑے حباب نال بہت دیرینہ ایک دینی تے روحانی تعلق ہے میں وہ وقت بھی یاد ہے جدو اسے پنڈ دے اندر بازار دے اندر تھڑے تے تقریر کر کے گیا سے ایک نہیں بلکہ 2-3 پروگرام ساڑھے ہو سے آج الحمدللہ بڑی شاندار مسجد دے اندر بڑا ہی خوبصورت اللہ دا گھر جے دے اندر اسی سارے ساتھی کٹھے بیٹھے ہیں اللہ کے دعائے یا الہ العالمین جویں اسی اج سارے ساتھی کٹھے ہیں اللہ کل قیامت دے دن اپنے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر تے سنوے بھی کٹھے ہیں آمین دنیا دی زندگی انسان نہیں پتا کہ میری کنی زندگی جس رب نے زندگی عطا فرمائی انہوں پتا کہ میں ایسے بندے میں انی زندگی دیتی ہے ایسے بندے میں انی زندگی دیتی بعض خوش نصیب نے جنہوں اللہ نے بڑی لمبی دین والی زندگی عطا فرمائی بعض نو میرے اللہ نے جوانی دے اندر واپس بلا لے کچھ ایسے بھی نے جنہوں اللہ نے دنیا دی زندگی دے چند ساہ عطا فرمائے کچھ ایسے بھی نے جنہوں اللہ نے دنیا دی زندگی دا ساہ کوئی نہیں دیتا صرف ماں دے شکم دی جڑی زندگی ہے وہ دے چند ساہ دیتے ہیں تو جدو یہ ساہ پورے ہو جاندے یہ 60 سال ہون پویں 50 سال ہون پویں 100 سال ہوئے جدو زندگی دے ساہ پورے ہو جاندے ہیں پھر انہوں دنیا دی کوئی طاقت یہ دی اندر ایک لمحہ پر بھی نہ تقدیم کر سکتی ہے نہ تاخیر کر سکتی اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون کوئی دنیا دا بندہ ایک لمحہ پر بھی وہ نہ اضافہ کر سکتا نہ کمی کر سکتا اللہ دے قرآن نے ایک خبر دیتی گل حضرت رسول علی سمجھن والی ایک ہے قرآن دی خبر ایک ہے قرآن دا حکم اگر حکم دی تعمیل دے وچ کچھ کمی پیشی رہ جائے بندہ کافر نہیں ہوندا گناہگار ہوندا پھر دوبارہ سمجھ لو اللہ دے قرآن دے حکم دی تعمیل دے اندر اگر کچھ بندے کو کمی پیشی ہو گئی نہ پورا ہو سکیا یہ کافر نہیں ہوندا گناہگار ہوندا بندہ ایک ہے قرآن دی خبر
قرآن دی خبر دے حوالے نال ذرا برابر بھی ذہن میں شک آ جاوے تے بندہ ایمانوں خالی ہو جاتا ہے۔ اللہ دے قرآن نے ایک خبر دیتی، خبر کی فرمایا کل نفس ذائقۃ الموت، اللہ فرماتے ہیں ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا، ہر جاندار نو موت آئے گی، ہر ساہ والا بندہ، ہر ساہ والی جان او دے ساواں دیاں ڈوریاں ٹوٹن گیاں تے موت دا ذائقہ چکھے گا۔ یہ خبر ہن کئی بندے اندر بڑے تیز ترار بڑے بائے میں رہ جانا جی کم جی میں بسدا پیا ایویں کام چلی جانا، کسی نے پوچھنا ہی نہیں ہے میں کرتے پے جدو خبر سننے تو بعد یہ ذہن میں گل آئی پھر رب دا قرآن اگے چیلنج کرتا جنہیں خبر تسلیم کر لئی اپنے آپ کو دے مطابق ڈھالیا تے تیار کیتا بڑا مبارکباد بندہ، جڑا تھوڑا جا اکڑیا پھر رب دا قرآن چیلنج کرتا۔ اللہ فرماندے نے فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، اللہ فرمانے جتھے مرضی چلے جاؤ، پہاڑاں دیاں غاراں دے اندر، مضبوط قلعیاں دے اندر، مضبوط ماڑیاں دے اندر چلے جاؤ، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، اللہ فرمانے تو موت اتھے بھی آ جائے گی۔ اللہ دے قرآن دا دوسرا مقام قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ فرمان جس موت کو نستے پھر دیو نس لو جنہ نہ سندہ، جنہ پاج سکتے جے پاج لو، موت تھونو آ کے روے گی۔ موت کسے دا بچپن نہ ویکھ دیئے، نہ جوانی نہ عمر ڈھڑی ویکھے، توڑ توڑ کے خاک رلائی جاندی، نہ ایک گل ویکھے نہ ایک کلی ویکھے، موت یکے نہیں کسے دا زور چلدا، بڑے بڑے شاہ زور جلی ویکھے، موت کتب ابدال نہ ویکھ دیئے، نہ نبی ویکھے نہ ولی ویکھے، کیڑی شیخی تے ود ود کریں گلاں، ہونا مٹی نال مٹی اوقات تیری، مٹھا بول زبان تو بھلا ہوئی، شاید پھر نہ ہوئے ملاقات تیری، کدے وڈ وڈیرا تے کدی خان بننا ہے، انہاں گلاں نال نہیں ہونی نجات تیری، اوتھے عملان دے سودے نے یاد رکھ لیں، یارا کسے نے پچھنی ذات تیری۔ یہ ٹائم آنا، انہوں دنیا دی کوئی طاقت، نہ رشتہ دار، نہ پیسہ، نہ دولت، نہ جوانی، نہ طاقت، نہ اختیار و اقتدار، انہیں سامنے بند نہیں مار سکتے۔ بہت وڈی ٹھیری ہے۔ سارے خاندان بچیاں نے نرینہ اولاد کوئی نہیں، بڑے ترلے منتاں چڑھاوے، جتھے پتہ لگیا اتھے گئے، کتے تویز، کتے گنڈے، کتے پلیٹاں، کتے پانی، سب کچھ ہو رہا ہے، اولاد ہے نہیں، تیری خالی جا رہی ہے۔ یہ اولاد کون دیتا؟ ذرا گج کے دے عقیدے دی گل ہے، اولاد کے دے اختیار وچ اللہ دے اختیار وچ۔ یہ اولاد اللہ نے دنیا دے ایک شنگار بنایا، اللہ دے قرآن دا چیلنج ہے۔ اللہ فرمان نے یَہَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَہَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ وَلِلَّهِ مُلْکُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا یَشَاءُ یَہَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَہَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ أَوْ یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا وَیَجْعَلُ مَن یَشَاءُ عقیما انہو علیم قدیر۔ اللہ فرمانے بادشاہیاں میریاں، آسمان دیاں بھی بادشاہیاں میریاں تے زمین دیاں بھی۔ بلکہ سورہ یاسین نے تو کچھ اور انداز بیان کیا،
سورہ یاسین دی آخری آیت اختتام اتھندا فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ سورہ یاسین تو انہیں ساڑھے بندے ڈر جائے کو کڑی تھی پہن کر پڑھے ہیں سورہ یاسین کونوں کانوں میں بیٹھ کے لنگ دے میں سورہ یاسین نہ سنی جاتی اور سمے میں جنہیں سورہ یاسین سن لیا پڑھ گیا بس اوکے۔ سورہ یاسین بندے دے رب دے تعلق نو مضبوط کرتی سارے اختیار بیٹیاں دے وے بیٹے دے وے لڑویں دے وے نہ دے وے دے کے واپس لے لوے اونیاں مرضیاں نے لیکن ہے ایسا میوہ جیدی تانگ نبی بھی رکھ دا رب دا ولی بھی رکھ دا عام بھی رکھ دا تے خاص بھی رکھ دا۔ میرا سنی پرہا شاعر فوت ہو گیا اعظم چشتی بہت مشہور شاعر سے صدر ضیاء الحق دے دور سے بڑی شہرت ملی جدوں دا کوئی تقریب ہونی دے نعت پڑھا کر انہیں دو تین لفظ جوڑے نے نالے گل سمجھائی تے نالے تھوڑے عقیدے دی ترجمانی کی تھی فرماندے نے جس گھر اولاد نہ کوئی اوتھے کھان نو آن دیواراں لکھ سمان خوشی دا ہوئے تے نہیں پتراں باج بہاراں اوے دے کے جان خریدن لوکی دے کے جان خریدن لوکی جے بک دے ہون بازاراں آزم رب بنا کوئی سندا نہیں ہو تے اساں کیتے جتن ہزاراں خاندان بڑا بڑا ٹیری بڑی بڑی پر اولاد کوئی نہیں نرینہ اولاد کوئی نہیں بڑے پریشان نے ٹیری خالی جا رہی ہو سی شریکان دی اندر تقسیم ہو جائے گی بڑے ترلے پہ مار دین عرشہ والے رب نے مہربانی کر دیتی اس گھر نو اللہ نے بیٹا عطا فرمایا خوشیاں بڑیاں نے سوکھے بڑے نے پیسے بڑے نے دولتاں بڑیاں نے اپنی مرضی دے نال خوشیاں منائیاں یہ بچہ رڑن لگ گیا ٹرن لگ گیا سکولے داخل کر دیتا بچہ بڑا ہی تابعدار تے بڑا ہی سکنا والا بڑی ہی سمجھا والا تے بڑے ہی ذہانتاں والا بڑا ہی لائق و فائق بچہ پرائمری کر گیا مڈل کر گیا ہائی کر گیا کالج چلا گیا ساری تعلیم دیاں ڈگریاں ایف ایس سی ایم ایس سی کر گیا بڑی اعلیٰ تعلیم حاصل کی تھی گورنمنٹ نے اپنے خرچے دے بیرون ملک بھیج دیتا ہے 4 سال لا کے آیا بڑی اعلیٰ تعلیم لے کے آیا گورنمنٹ نے بہت بڑا عہدہ دے دیتا ہے اتھوں چٹھی بیٹھ کے لکھ دا آج جالا مرواز نہیں ہے جدے محل کاڑی کے قانون لا لے ادھر چٹھی پاؤنی اللہ اکبر بڑے طریقے ہوندے سے گئے یہ فوتگی دی چٹھی جانی دے کارڈ دی نکر پاڑی ہونی تے جے کتے کارڈ ڈاک رولدہ پڑدہ آپ پاٹ گیا ہوئے تے بیبیاں بھی ساری رو رو کے برا حال ہو جائے بڑا عہدہ مل گیا اتھوں چٹھی لکھ دا لگے آپا جی میں نے بہت بڑی نوکری مل گئی دے بابا بڑا سیانا دے بڑا خوش اس چٹھی میں لے کے اپنے شریکان دے اندر اپنے دوستان یاران دے اندر لے کے پھر دا کہنے گا میرا پوت بڑا لائق نکلیا میرا پوت بڑا قابل ہے بڑیاں تعلیم دیاں ڈگریاں لے کے آیا بہت بڑی نوکری مل گئی ہے میرے پوت دی چٹھی آ گئی 1 مہینے تو بعد پہلی تنخواہ ملی یہ اتوں بڑیاں چاوانا ٹوڑ دا اپنی ماں نو جا کے سلام کرا پہلی تنخواہ کھا لیا کہ ماں دی تڑی دے رکھ دے ماں یہ دے کریا کرو بی بی دی تڑی دے پہلا لیا کرو پہلا ماں دی تڑی دے رکھیا کرو ماں میری پہلی تنخواہ گھر آیا تے آ کے دروازہ کھٹ کھٹایا ماں پوچھ دی کون کہنے لگیا اماں میں تیرا بیٹا ماں نے پیری جتی نہیں پائی سر تے چنی نہیں رہی ماں دوڑ کے باہر نکلی دروازہ کھولیا ماں نے دا پتر نو دیکھیا اے سینے نہ لا لیا متھا چمی جا رہی پیار کری جا رہی وے پترا میں تیرے صدقے جاواں لوگ دے آگ دے سن کلا پتر پیو ہوندا ہے پچھلے پھیرے دی اولاد باپ ہوندی ہے پر پتر تو بڑا ہی نیک نکلے آئے بڑا تابعدار نکلے آئے اپنی بکل وچ لے کے دے اگے ٹری ہوندی بچہ مذاق کرنا گیا اماں پیار ہی کری جائیں گی یا پانی تانی بھی پوچھیں گی کہنے لگی پتر میں صدقے جاواں بیٹھ میں آپ پانی لے کے آنی ہاں بیٹا چار پائی دے بیٹھ گیا ماں پانی دا گلاس لے کے آئی آکے اپنے پتر نو انج پھڑایا تے منہ دوسرے پاسے کر لیا کہ میرے پتر نو میری نظر نہ لگ جائے
اللہ نے ماما دے دل بڑے عجیب بنائے نے پتر جوانی چڑھیا جو گھروں باہر نکلدا ماں دی کنڈ تے بھی نظر نہیں مار دی کتے میرے پتر نو میری نظر نہ لگ جائے بچے کوچے کچھ جڑے بھی ہون پاویں ماپے نال پیار دے پار دینے دکھ سکھ دے کلین سیرے اپنے او دی دکھ بلا پہ ٹار دینے شالا نظر نہ لگ جائے پہ آکھن نقش ایڈے سونے ساڑے لار دینے انجم ماپے نے ساک سبحان اللہ اور ساک نہ انہ دے نار دینے منہ ایس پاسے کیتا دے گلاس بیٹے نو پڑھایا گلاس پڑھا کے دے منہ دوسرے پاسے میری نظر میرے پتر دے جسم تے چہرے تے نہ پہ جائے کتے میرے پتر نو میری نظر نہ لگ جائے بیٹے نے گلاس پانی دا پکڑیا تے منہ نہ لایا ہجی ایک گھٹ نہیں پریا بیٹے دی چیخ نکلی ہائے ماں نے پرت کے بھی کہتے بیٹا سینے تے ہاتھ رکھ کے چار پائی تے ٹیڑھا ہو گیا ماں دی دنیا اجڑ گئی چیخاں مارن لگ گئی اپنے خامن آوازاں مار دی بے اللہ دے بندیا دوڑ اب دیکھتے سے میرے لال نو کی بنے آئے خامن دوڑ کے آیا ہن گھر بڑی خوشحالی ہے گڈی وچ پایا گوجرے لے گئے گوجرے والے نے جواب دیتا فیصل آباد لے گئے فیصل آبادوں بھی جواب مل گیا لاہور لے گئے سپیشل ڈاکٹران دا بورڈ بیٹھا کوئی دماغ دا سپیشلسٹ کوئی جگر دا سپیشلسٹ کوئی ہارٹ دا کوئی جناب ہیپاٹائٹس دا سارے سپیشلسٹ بیٹھے نے یہ بابا ہاتھ بن کے کھڑ گیا ڈاکٹر صاحب پیسیاں دی پرواہ نہیں کرنی دنیا دے جس کونے وچوں دوائی رب دیے منگوا لو پیسے رب نے بڑے دیتے نے چاچے بھی مگر جا رہے نے مامے بھی مگر جا رہے نے دولتاں دیاں پنڈا بنیاں ہویاں نے اے بوڑھا بابا بار کر برامدے ٹہلدا پھردا ڈاکٹر کہنے کے بابا جی اسی دعا کرو اسی کوشش کرنے اختیار عرشاں والے رب دے ہاتھ وچے ڈاکٹر تشخیص پہ کر دینے نسخے تجویز ہو رہے نے ہلے نسخے تجویز ہوندے رہ گئے ادھروں اسرائیل آیا تے بچے دی روح پرواز کر گئی ڈاکٹر باہر نکلیا یہ بڑا باپ برانڈی ٹہلدا پھردا کدے کدے آسمان وال منہ اٹھا کے ہونٹ پھڑ پھڑا رہے نے یا اللہ اے میرا کلا ہی بیٹا ہے اللہ دے سامانیاں ٹوٹ دیاں ڈوریاں نو گنڈ لا دے ادھروں ڈاکٹر آیا ویکھیا سناؤ ڈاکٹر صاحب ڈاکٹر نے سر لا دیتا ہے بابا جی اساں کوششاں بڑیاں کیتیاں نے لیکن اسی زندگی نہیں بچا سکے بابے دی پگ کھل کے گل وچ بہ گئی میرے ساتھیو جوان پتراں دیاں موتاں ماپیاں نو گلیاں دا ککھ بنا دندیاں نے جوان پتراں دیاں موتاں ماپیاں نو زندہ دلگور کر دندیاں نے باپ بڑھڑا پھڑ ڈنگوری اٹھ دا ہائے لے چلے جنازہ پت دا زخم پتران دے کر دیندے چور نے اکھیاں دائے کھچ لیندے نور نے ایمبولینس منگوا لی ڈیڈ باڈی پا لی اتھوں گڈی چل پئی جدوں رات نو پہنچیا ادھی رات گھر آیا جدوں گڈی دا ہوٹر وجدا پنڈ وچ داخل ہویا ہر گھر وچوں ہی دونیر ایمبولینس آئی اللہ خیر کرے فلانیاں دا بیٹا گیا سی جوان پتران دیاں موتاں دے دشمناں دے دل بھی نرم ہو جاندے نے گڈی دے مگر بیبیاں بھی آ گئیاں بندے بھی آ رہے ہیں بچے بھی اٹھ کے گھروں آ گئے جدوں ہوٹر سنیا تے ماں بھی اٹھ کے دروازے تے آئی یہ بھی میرے رب دے کام نے کدے ماں اپنے بیٹے دی برات دا استقبال کر دیے تے کدے کدے ماں نو پتران دیاں میتاں دا استقبال کرنا پہ باہر نکلی خامن پوچھا سنا اللہ دے بندے انج سر ہلا کے کہنے لگے اللہ دیے بندیے میں تے کوشاں بڑیاں کیتیاں نے پر میں اپنے پتر دی زندگی والی بازی ہار کے ٹریا ہونا اللہ فرماندے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ فرماندے جتھے مرضی چلا جا ڈاکٹران دی محفل میں چلا جا بڑے تو بڑے اسپتال میں داخل ہو جا دولتانیاں گڈیاں پر کے جا رہیاں نے دنیا دے ہر کونے تو دوائیاں منگوائیاں جا رہیاں نے اذا جا اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون میرے ساتھی تو وقت آ جاندہ پھر او دے اندر ایک لمحہ پر دنیا دی کوئی طاقت نہ کمی کر سکتی نہ وعدہ کر سکتی بابے بلے نے آکھیا مارے آپ تے چڑھاوے تار اسی کہنے جو یار ہیپاٹائٹس سی نال مر گئے
دعا کہ جی ہارٹ اٹیک ہو گیا جی، ایکسیڈنٹ ہو گیا جی، خیر لگ گیا جی۔ اور نہ بندہ فیر نال مردہ، نہ بندہ ایکسیڈنٹ نال مردہ، نہ ہیپاٹائٹس سی نال مردہ، بندہ ادوں مردہ جدوں دی زندگی دے ساہ پورے ہوئے۔ بیمار بھی تساں جاندے ویکھے تے جوان بھی جاندے ویکھے تندرست، دکان تو سودا لے رہا، دوستوں میں مل کے جے گھر پہنچیا مسیح اعلان ہو گیا فلانا بندہ فوت ہو گیا، بندے حیران کھڑے اور یار ہون مل کے گیا، یار ایتھے کھڑا سی، یار ایتھے کھڑا سی۔ نہ دنیا دی دولت، نہ رشتہ دار، نہ عزیز و اقارب، نہ حسن و جمال، نہ مال و منال، نہ اقتدار و اختیارات، موت دا راہ کوئی ڈھک نہیں سکتا۔ کئی فرزند جگر دے گوشے تے کڑی وسانا کر دے، آئی موت نکھیڑے مالک تے ستے ہیٹھ قبر دے۔ جدو موت آدمی بھی ڈک نہیں سکتا، میرے ساتھیوں قریب قریب لے جاواں، میرا ایمان ہے ماں دی گود نالوں بچے واسطے اور زیادہ محفوظ ٹھکانا کوئی نہیں، تے ماں کول کھڑی رہ گئی، ایک کنڈے دا دکھ نہ سہندی، وہ جیڑی ماں پیاری کول کھڑی او بھی ٹال نہ سکتی، وہ بیٹے دی بیماری۔ یہ میرے ساتھیہ ساڑھی گل، میرا ایمان ہے اللہ دے سونے محبوب دی گود نالوں زیادہ محفوظ تے مضبوط کوئی کلا نہیں۔ اللہ دی ذات نے اپنے سونے محبوب نے مکے دے اندر دو بیٹے عطا فرمائے، قاسم تے عبداللہ نو طیب بھی آگ دینے، طاہر بھی آگ دینے، چار بیٹیاں عطا فرمائیاں، قاسم بھی فوت ہو گیا، عبداللہ بھی فوت ہو گیا، چارے بیٹیاں زندہ نے۔ مشرکین مکہ مزاح کرتے پھر دن آندے بہنے یار بس نسل ختم ہو گئی، نرینہ اولاد نہ نسل چل دی۔ یہ ساڑھے مقولے نا، یہ ساڑھیاں گلہ بڑی ہیں، پاہیاں بعد نہ جوڑیاں تے پتران بعد نہ نہ، خیر خوشی ہوئے ہاسے تادے ہوندے، سجن ہون تے دکھ سنائے جاندے، کابی باج نہیں چھیک پہندے، چھیکا باج نہیں موتی پروئے جاندے، پتران باج نہیں جاگتے نہ ہوندہ، دولتاں باج نہیں تونے توئے جاندے۔ یہ ساڑھیاں گلہ بڑیاں، پر اللہ فرمانے محبوبہ پریشان نہ ہو۔ مشرکین مکہ مزاح کرتے پھر دن، ہستے پھر دن، سونے نبی دے دل نو بڑی تکلیف۔ اللہ نے فرمایا جبریل جا میرے محبوب نو پرچا کے آ۔ جبریل امین آئے، اللہ دا پیغام لے کے آئے، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ فرمانے سونے تیری نسل ختم نہیں ہوئے گی، اے نا چمکنا اولاد دی وجہ تو نہیں، اے جیدہ نا اسی چمکانا چاہیے، انہوں مٹا کوئی نہیں سکتا، جیدہ نا اسی مٹا دئیے، پہمیں کر پتران دا چھیڑ چھڑدا ہوئے، او دا نا لین والا کوئی نہیں ہوندہ۔ ایس وقت پوری کائنات دے اندر سب تو زیادہ جیدہ نا لیا جا رہا ہے، او دا نا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ گنجا پیریاں چار شرے پوری کائنات کے اندر سب تو زیادہ جیدہ نام لیا جا رہا ہو، آمن رسول یتیم دا نام لیا جا رہا ہے، جیدہ سب تو زیادہ نام لیا جا رہا، اور شیمہ دے دیر دا نام سب تو زیادہ لیا جا رہا۔ نرینہ اولاد بہت ہو گئی، عبداللہ بھی ٹر گیا کہ قاسم بھی ٹر گیا۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ رب تو بعد زمانے وچ، رب تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ سنگ دل بھی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے باندے۔ سنگ دل بھی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے باندے۔ مشرق بھی راتی
لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ فرمانے نے فرمایا انا تو انا کل کوثر سونیا تسی پریشان نہ ہو تھوڑے نا دیاں گونجاں پہن گیاں کائنات اندر سب تو اچھا تھوڑا نہ ہوئے گا اللہ دے سونے محبوب مدینے وچ آ گئے اللہ نے مدینے اندر پھر بیٹا عطا فرمایا ایدہ نا سونے نبی نے ابراہیم رکھیا اپنے جد امجد نا تے ابراہیم دی 17 مہینیاں دی عمر ہو گئی 17 مہینیاں دا بچہ توتلی زبان نال بولن بھی لگ جاندا تے ننے منیاں قدماں نال ٹرن بھی لگ جاندا جے بہتا کمزور ہوئے تے چار پائی دی بائی پڑ کے ٹرن لگ جاندا جناب ابراہیم بھی ٹردے ہون گے رڑ دے کدے مسیتے بھی آ جاندے ہون اجے ساڈے مولویاں دے نیانے مسیتے آ جاندے ساڈے نیانے ایتھے ہی جمدے نے تے ایتھے ہی پلدے نے اللہ دے فضل نال یہی ساڈے واسطے گراؤنڈ ہے تے یہی ساڈے واسطے پارک ہے کوئی ادھروں آ رہا قدرت بچہ ہوے نا سونا گول مٹول گن سمک انہوں نمازی چکی پھرتے ہیں انہاں پیار اوے کدا بچہ کہنے ساڈے حافظ صاحب دا بیٹا ہے ساڈے جی خطیب صاحب دا یہ جی ساڈے مولوی صاحب دا ہن اے تو اندازہ لا اسی اپنے امام خطیب حافظ دے بیٹے نوں اتنا پیار کرنے ہیں کہ ساڈے امام دا بیٹا تے اللہ دے سونے محبوب دے بیٹے نال صحابہ کی مت پیار کرتے ہیں ابراہیم مسیتے آندا ہوئے گا صحابہ بھی چک دے ہونگے بڑے خوش ہندے ہونگے تے بڑے پچھلے عمر دے اندر جدوں اللہ اولاد دندا تے باپ اپنے اولاد نوں ویکھ ویکھ کے جیندا ویکھ ویکھ کے سینے ٹھنڈا پیندیاں اللہ دے سونے محبوب دے سینے وچ کنی ٹھنڈ پیندی ہوئے گی جدوں فاطمہ اپنے ویر نوں ویکھدی ہوئے گی فاطمہ نوں کنیاں خوشیاں ہون گیاں اللہ نے ویر عطا فرمایا 17 مہینے دی عمر ہو گئی تے سنے آیا سونیا بیٹا بیمار ہے اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے این ابراہیم نو اپنے ہاتھاں دے پایا ہویا ابراہیم دے جان کنی دا عالم تاری ہے جان نکل دی بھی سختیاں نے موت دیاں اللہ دے سونے محبوب دیاں نگاہاں ابراہیم دے مکڑے تے ٹکیاں ہوئیاں نے جویں جویں ابراہیم دے چہرے دا رنگ بدلدا اللہ دے سونے محبوب دے مکڑے دا بھی رنگ اوویں ہی بدلدا ہے اس دکھ دا اس بندے نو پتا ہوئے گا انہاں ماپیاں نو جا کے پوچھو جنہاں ماپیاں دے سامنے جوان بیٹیاں سامنے ترتے نے اللہ دے سونے نبی بھیندے پہنے سونے محبوب دی گود دے اندر اور میرے بھائی بریلوی ہے کوئی دیوبندی ہے کوئی وابی ہے جو مرضی ہوئے میرا ایمان ہے وے اللہ دے سونے محبوب دی گود نالوں کوئی محفوظ ٹکانا نہیں اللہ دے سونے محبوب دی گود نالوں کوئی مضبوط کلا نہیں پر اللہ فرماندے نے اینما تکونو یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ فرماندے نے پہمیں اپنے باپ دی گود وچ ہوئے پہمیں اپنی ماں دی گود وچ ہوئے پہمیں میرے محبوب دی گود وچ ہوئے موت اوتھے بھی آ جائے گی سونے نبی بیک دے بین وینیاں ابراہیم دی روح پرواز کر گئی سونے نبی دی آنکھاں وچ اتھرو آ گئے فرماندے نے القلب یحزن یہ اس باپ دا دکھ ہے انہاں لفظاں چ اینا دکھ تے اینا غم کسے خطیب دی مجال نہیں بھی اس غم نو لفظاں وچ بیان کر دے سونے محبوب نے ویکھیا ہسدا کھیڑدا بچہ اینج ہتھاں دے پایا تے روح پرواز کر گئی اور جے موت دا راہ ڈک ہونا ہوندا تے اج موت دا راہ ڈکیا جاندا لیکن موت دا راہ کوئی ڈک نہیں سکدا جے موت نے رکنا ہوندا تے اج موت رک جاندی اج اودیاں ہتھاں وچوں جہدے متعلق لوگ آندے نے لولا کلما خلقت الافلاک سونے جے تو نہ ہوندا تے کچھ بھی نہ ہوندا انی عظیم ہستی بیٹا باواں تے پایا ہویا تے روح پرواز کر گئی سونے نبی نے کی فرمایا فرمایا القلب یحزن والعین تدمع انا بفراقک یا ابراہیم لمحزونون فرمایا ابراہیم دل بڑا دکھی ہے بڑا غمگین ہے اکھاں وچوں آنسو جاری نے انا بفراقک یا ابراہیم لمحزونون ابراہیم تیری موت نے دے میری کمر توڑ کے رکھ دیتی ابراہیم تیری جدائیاں نے میری بس کرا دیتی اے میرے بیٹے ابراہیم تیری جدائی نے
تے میں نے بڑا غمگین کر دیتا ہے وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا ابراہیم نے سارے دکھ چل لانگا پر اپنے رب دی مرضی دے خلاف اپنی زبان جو کوئی جملہ نہیں نکالانگا ہن رب دا قرآن پڑھ کُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ دوسرا مقام اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ تیسرا مقام قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون موت نو کوئی ڈک نہیں سکتا تینوں اس دروازے دے لے چلا جے دے دروازے ورگا کائنات وچ کسے دا بوا نہیں جے دے رشتہ داراں ورگے کائنات وچ کسے دے رشتہ دار نہیں جے دے یاراں ورگے کائنات وچ کسے دے یار نہیں جے دے دوستاں ورگے کائنات وچ دوست نہیں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازہ کھڑکیا سیدہ فاطمہ بن ابا جی یہ کون ہے کوئی صحابی آیا کوئی عربی آیا اللہ دے سونے نبی فرماندے نے فاطمہ بھولیے تھی آج نہ صحابی آیا تے آج نہ کوئی عربی آیا آج او آیا جڑا بچیاں نو یتیم کر جاندا ماپیاں دیاں گوداں خالی کر جاندا شہر اجاڑ دیندا قبرستان آباد کردا ہے سیدہ فاطمہ دیاں اکھاں وچ آنسو آندیاں چڑیاں لگ گئیاں جبریل امین کہندے سونیا ملک الموت آیا اجازت منگدا پیا آج تک کسے کو اجازت نہیں منگی اجازت دیو دے اگے آ جاوے اجازت نہ دیو دے واپس چلا جائے فرمایا جے واپس چلا گیا تے پھر کہنے لگے سونیا دوبارہ پھر آئے گا فرمایا پھر نو چھڑ یار ہونے آواز مار جناب جبریل امین اسرائیل اندر آ گیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ساتھیا اس تو بڑی کائنات وچ کوئی بڑی ہستی نہیں جے موت دا راہ ڈک ہونا ہوندا اج موت دا راہ ڈکیا جاندا جے موت رک سکدی ہوندی تے اج موت رک جاندی لیکن کول بیٹی بیٹھی ہے ازواج مطہرات کول نے اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی روح پرواز کر گئی واہ میرے اللہ تیریاں قدرتاں دے قربان جاواں تیرے فیصلیاں نو کوئی ٹال ہی نہیں سکدا بابا جی سمسامیاں چیزاں نکلیاں رکھی یاد مسافرہ موت ہر دم جیڑی روز تینوں واجہ مار دیئے ایک منٹ نہیں کھسکنا کسے پاسے جتھے قلم وگی ہوئی سرکار دیئے آیا وقت اخیر جائیوں صدا بھی ملک الموت بوئے آن واجہ مار دیئے کول بیٹھی سی فاطمہ پکڑ پاوا اگے ابے دے عرض گزار دیئے ابا کون آیا تے کنوں پہ آخ دیو کون ہستی واجہ پہ مار دیئے نبی کے آئے اسرائیل آیا جدے ہاتھ وچ جند سنسار دیئے آج تینوں بھی انہیں یتیم کرنا تروں لکھی ہوئی ایویں سرکار دیئے انی گل کہہ کے نبی ہویا رخصت فاطمہ رو رو ڈھاہیں پہ مار دیئے ابا کون دلا سڑا دو مینوں کوئی ہستی نہ ویر جرار دیئے میرا رب دا نظام ہے وے نہ کسے دیاں لوڑاں ویکھے نہ کسے دیاں تھوڑاں ویکھے نہ کسے دیاں ضرورتاں ویکھے نہ کسے دیاں مجبوریاں ویکھے اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون
گل تے کتاباں دی تے لوڑ نہیں، ہر گھر دا تجربہ کہ موت آنی آ، موت نو ٹال کوئی نہیں سکتا. یہ ساڈا ایمان ہے. جدوں موت آ جانی ہے مفت جی زندگی یہ گزار کے جب جانا. میرے عزیز نے مضمون شروع کیتا سی، وقت تھوڑا سی ہوندا. ایمان والے اللہ تو ڈرو تے دھیان مارو کل واسطے کی بھیجے. اج مک جانی ہے، یہ 100 سال دی بھی ہوئے تو مک جانی، کل نہیں مکنی. اس کل واسطے کی کیتا، او دے واسطے تو ہر بندہ سوچے کہ میں کی بھیجے، کیڑی کل. اللہ اکبر. قرآن نے عجیب نقشہ کھینچا. فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنی. اللہ فرمانے کل اے ہو جائے ہوئے گی. اللہ دی قرآن نے اعلان فرمایا او کل اے ہو جی ہوئے گی جتے سارے رشتے ٹوٹ جان گے. بھائی بھائی کو دور ہوئے گا، بیٹا باپ کو، باپ بیٹے کو، ماں تھی کو، تھی ماں کولوں، بیوی میاں کولوں تے میاں بیوی کولوں. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ. قرآن دا دوسرا مقام فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم. اے لوگو اپنے اللہ تو ڈر جاؤ، قیامت دا زلزلہ بڑا ہی سخت ہے، او کل بڑی سخت ہے. یا اللہ کنی سخت. فرمایا یوم ترونہا تزال کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید. اللہ فرمانے او دن ایہو جا ہوئے گا، او کل ایہو جی ہوئے گی جدوں دودھ پلاؤن والی ماں اپنے بچے نو دودھ پلاؤنا بھول جائے گی. ماں سارے کام بھول سکتی ہے، اپنے اولاد بیٹے نو دودھ پلاؤنا نہیں بھول سکتی. سمجھ نہیں سی آؤندی کہ اللہ کو اور مثال دے کے بھی ڈرا دیندا. ماں تے بیٹے دی دودھ پین پلاؤن دی یہ مثال کیوں دتی؟ اللہ نے بیٹے اولاد اور ماں دے درمیان انہاں اللہ نے بڑے حساس سگنل لا دیتے. ماں دے وجود دے اندر میرے اللہ نے بڑے حساس سگنل لا دیتے. 8-9 مہینے دا بچہ ستا پیا، جب بچہ ستا پیا ہوئے تو ماں نوں بڑا لالچ ہوندا کہ بچہ ٹکیا آ بھی کام کر لواں، آ بھی کام کر لواں، آ بھی کام کر. ایک کمرے سوائی کی تھی، دوسرے چلے گئی، دوسرے تو تیسرے چلے گئی. اچانک جھاڑو سٹ کے کھڑی ہو گئی. بی بی کی ہویا؟ کہنے کہ میرا بچہ جاگ پیا تے بھوک نال روندا پیا. انہیں جاگدا دیکھیا نہیں، روندا سنیا نہیں. اللہ نے دے وجود دے اندر ایڈے حساس سگنل لگا دیتے ہیں. ادھروں بچہ اٹھ کے بھوک نال رونا شروع کردا، ماں دی چھاتی چ دودھ گرنا شروع کردا. اتنا حساس رشتہ. لیکن وہ وقت یہ ہو جائے گا تو ماں اپنے بچے کو دودھ پلانا ہی بھول جائے گی. حضرت شیخ القرآن فرماندے نے وچ میدان دوزخ آ کے کھلو گیا، سبنا دا جی وچ مٹھی دے ہو گیا، ٹوٹیاں کمراں کل آکڑاں کھو گیا، لب دے نہیں سجن دس دی خلق پرائیا، بھیڑاں نو چھڑ دیتا سکیاں بھراواں نے، او یاد نہیں کیتا یار دوست اشناواں نے، سٹ دیتا روندا بچہ جن دیاں ماواں نے، پتر نو خبر نہیں کدھر گئی مائی. او دے واسطے کی بھیجیا؟ او دے واسطے میری ایک درخواست ہے چھوٹی، بریلویاں کے بھی، دیوبندیاں کے بھی، اہلیساں کے بھی، اے اللہ دا واسطہ جائے سیدھی لین تے آجاؤ سارے. قیامت دے دن رب نے نہیں پوچھنا تو بریلوی ہیں، تو دیوبندی ہیں، تو اہل حدیث. جاؤ کسے مولوی نہیں پوچھ رہا، اہل حدیث عالم دین پوچھ رہا، کسے بریلوی عالم دین پوچھ رہا، کسے دیوبندی عالم دین پوچھ رہا. میدان محشر کے سوال نہیں ہونا کہ تو دیوبندی سے، تو بریلوی سے، تو وہابی سے. اللہ نے پوچھنا 10 میرے محبوب نال تیرا تعلق کی ہو جائے سی، میرے نبی نال تیرا رابطہ کی ہو جائے سی. سارے جہان تو ہٹ جا، سب تو کٹ جا، لیکن آمنہ دے در یتیم دا وفادار بن جا. ایتھے بھی بچ جائے گا، کل قیامت دے دن بچ جائے گا.
مشکات مسلم شریف روایت اللہ دے سونے نبی نے فرمایا میدان محشر لگا ہے اللہ ہر بندہ پریشان کر پورے میدان محشر رب نفسی دی آوازاں آ رہی ہیں تے بندے کہن گے اللہ دے سونے نبی نے فرمایا بندے کہن گے یار کوئی ایسا بندہ وہ جڑا رب نال چل کے گل کرے بالکل ساڈی دنیا والی مثال کیس ہو گیا بندہ کہنے پتہ کرو کہ نیازی صاحب تے کہڑا اثر ہے بہت ڈی ایس پی تے کہڑا اثر ہے ایم پی دا ایم این اے دا کہ دکاندار دا کسی سرمایہ دا کسی رشتہ دار دا لوگ کہیں گے کہ بندہ لبو جڑا رب نال چل کے گل کرے کہ یا اللہ حساب کتاب لے لا جنت دینی ہے جنت دے دے دوزخ دینا پر آ اوکھا جا ٹائم چاہ کنا کا اوکھا ٹائم ساڈی جماعت دے بہت بڑے شیخ الحدیث مفتی جماعت مولانا عبید اللہ عفیف حافظہ اللہ دعا کرو اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے انہوں نے بڑا عجیب نقشہ کیا فرماندے نے ہے حشر دے معاملے بہت مشکل تلسی نقد سودا نہ ادار ہو سی ساک سین کرابتاں دور ہو سن کوئی کسے دا نا غم خار ہو سی ماں تھی کولو تھی ماں کولو تے بیٹا باپ تو پیا فرار ہو سی اس دن بچے گا او عبید اللہ جیڑا نبی دا تابعدار ہو سی زوئے ظلم دے نال نہ جوڑ دنیا ونڈ لینیاں وارساں ڈھیریاں نے توں کلیاں قبر دے وچ جانا سارا کسے نہ لینیاں تیریاں نے نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل ایتھے تیریاں آخری پھیریاں نے سچی کر توبہ ہونے عبید اللہ تیرے سر تے موت دیاں کمن گھیریاں نے موت نے نہیں چھڑنا دعا کرو اللہ تھنو موت تو محفوظ فرما لے لوگ جی بولے سارے سبق پڑھ لیا کہ پڑھا کے گیا تھی سبق یاد ہونا اللہ اکبر اللہ سونے نبی نے فرمایا بندے کہیں گے بندہ لبو جا رب نہ گل کرے اور بندہ نہیں اسے گل کر سکتا اللہ نے فرمان لیمن الملک اليوم بڑے بڑے سلطان بڑے بڑے سردار بڑے بڑے پھنے خان بڑے بڑے بادشاہ ہیں فرمایا لیمن الملک اليوم اور کوئی دے بولو تو ستسیت کی حکومت ہے کسے نہیں بولنا اللہ دی آواز آئے گی وَلِلَّهِ الْوَاحِدِ الْقَحَّارِ آج اس کلے دی بادشاہ چلو اللہ کو یاد بندہ لب کے ڈائک توئیے اللہ دے سونے نبی نے فرمایا سارے رکھے جناب آدم کو لائے آدم جدو پہنچے کہنے لگے بھائی پترو میری گل سنو آج رب بڑے جلال وچے میں نہیں جا سکتا اذهبوا دون سوائی اور کسی کو چلے جاؤ جناب نوح کو چلے گئے تو اتوں بھی جواب مل گیا جناب ابراہیم خلیل کو لائے تو اتوں بھی جواب مل گیا جناب موسیٰ بن عمران کو لا گئے اتوں بھی جواب مل گیا جناب عیسیٰ بن مریم کو لا گئے انہاں نالوں وڈیاں ہستیاں کون ہون گیاں سارے ہاتھ کھڑے کر گئے نے ساڈے والا تے حال ہی انہاں نوں کہنے پوچھنا نبی ہاتھ کھڑے کر گئے عیسیٰ بن مریم کہیں گے ٹھہرو کر میں تے نہیں جا سکتا اوتھے علیکم بمحمد صلی اللہ علیہ وسلم ایک ہے لفظ اذهبوا الى فلان اذهبوا الى محمد بھی تو سونے کو چلے جاوے نہیں آکھیا فرمایا علیکم بمحمد یہ ساڑھے لفظ ترجمہ ہے بندہ کو یار میرا کام پھنسے کوئی دس کرنا فلانے بندے کو چلے جا تو جو نراز پڑا لو اوکھا پھکا بھی ہو تو ہلنا نہیں ہوتا چمبڑ جانا اس میں کام تیرا بن جائے گا چمبڑ نہیں جناب عیسیٰ فرمانا پیمنا پھری جاؤ علیکم بمحمد اور سونے نبی نو تسی چمبڑ جانا تھوڑا کم ہو جائے بندے واپس پڑھ ایک دو نے پوچھ دن سناؤ بھی کم بنیا کہ نہیں کہنے لگے یار کم بن گیا کی کم بنیا کہنے سونے محمد مصطفیٰ کو جانا میدان محشر کے اندر ایک کنارے تو لے کے دوسرے کنارے تک محمد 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 ہون لگ جائے گی اللہ نے قرآن دی آیت ورفعنا لک ذکرک ایدہ ترجمہ ایتھے سمجھ نہیں ہوندا ایتھے دے لڑ لڑ کے مر گئے ایدہ ترجمہ کل قیامت دن سمجھ آئے گا
علیکم بے محمد روشنی دے اندر جدوں میدان محشر ویکھیا آوازاں گونج رہی ہیں محمد محمد ہو رہی ہے اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دا نام گونجے گا بابے سمسام دیاں چیخاں نکلیاں بابا بڑا پیارا بڑا سچا شخص اللہ برفانا اندر کتابہ رحمان نے اندر ورفانا وعدہ اوے کیتا رحمان نے نبیاں تو وکھرائی شان اوے پایا سلطان نے کر کر پہنچیا ویکھو اوے نام سرکار دا نام محمد والا اوے کالجے ٹھار دا نام محمد والا چار چفیرے پیاں سونے دیاں دھمانی چار چفیرے پیاں اوے سونے دیاں دھمانی خلق مٹھیسوں شہد کر دیتا تمانی اللہ لے آئے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام اتے اوے فضل غفار دا نام محمد والا اوے کالجے ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم سرکار فرمانے نے پھر بندے انج بچے آن گے جناب آدم تو لے کے قیامتیاں دیواراں تک آن والا آخری انسان سارے سونے نبی والا آ رہے ہیں کیا بات ہے سبحان اللہ جنہوں میرا رب ودا دے وے انہوں کٹا کوئی نہیں سکتا انہاں بدایا سارا جہان نبی دے بوئے دے ٹوتا نبی بھی آ رہے ہیں ولی بھی آ رہے ہیں علی بھی آ رہے ہیں یار بھی آ رہے ہیں اغیار بھی آ رہے ہیں سجن بھی آ رہے ہیں دشمن بھی آ رہے ہیں ذرا تصور بھی دنیا میں آتے صحیح تینوں اپنی عظمت کا پتہ لگا مر جائیں لڑ کے زندگی برباد کر دیتی تو آج تک فیصلہ ہی نہیں کر سکیا مر گیا کہ بریلوی جی یا دیوبندی جی کلیاں ٹوپیاں کوئی کالی بنی پھردا کوئی ہری بنی پھردا کوئی گیرو رنگ دی بنی پھردا کوئی گاجری رنگ دی بنی پھردا اوے کملیا سارے رنگ چھڈ رنگے مصطفیٰ بچا سارے ہلکے چھڈ ہلکا مصطفیٰ بچا تو بغیر گل نہیں بننی ذرا تصور دی دنیا میں تھا ادھر نوح علیہ السلام نبی بھی آ رہے نال امتاں بھی نوح بھی آ رہے نال اوے کدھر جاندے پے ہو تسی کہندے سونے محمد مصطفیٰ کو جا رہے ادھر ابراہیم والے ادھر اسماعیل والے ادھر یعقوب اسحاق والے ادھر سلیمان و داؤد والے ادھر ادریس و شیس والے ادھر موسیٰ اور کدھر جاندے پے ہوئے کہنے سونے محمد مصطفیٰ صلی اللہ وہ اتھے وہ ہون گے تم آج سونے محمد مصطفیٰ کو آ جا تیری گل بنتے اللہ دا واسطہ ہی پلٹ پیچھے سونے محمد مصطفیٰ والا سارے چیڑے چھڑ دے تیری زندگی میں موت بن جائے گی تیری قبر تیرے واسطے بغیچہ بن جائے گا میدان محشر تیرے واسطے میرا رب اپنے عرش پہ سایہ عطا کرے گا یہ سونے نبی دا وفادار اللہ دے سونے نبی فرماندے نے میں کسی نو جواب نہیں دیا نبی جواب سارے دے گا نبی امتاں نو چھڈ گئے امتاں نبیاں نو چھڈ گئیاں سرکار فرماندے نے میں کسی نو جواب نہیں دیاں گا لجپال پریت نو توڑ دے نہیں ہاتھ جیدہ ایک باری پھڑ لیندے انہوں راہ بچ گدی چھوڑ دے نہیں اللہ دے سونے محبوب نے فرمایا میں پھر جواب تے نہیں دینا اللہ دے عرش دے سائے تیرے سجدے پہنا 7 دنوں دا سجدہ ہوئے گا لوگ حیران ویندے ہون گے 7 دن دا لمبا سجدہ تے میرا رب تسبیحات دے کلمات اس وقت القا کرے گا دنیا نہیں کیتے ہو او کلمات اتھے القا کرنے ایک کلمات والی گل تو اتنا نہیں سمجھ ہونی ہے کئی برادری بڑے پیڑے رواج ہیں تھوڑے بھی ہے کہ میں تھوڑا نام لینا میرے گل پہ نا سارے گجراں دے بڑے پیڑے رواج ہیں سارا سال بولتے ہیں چلتے رہے جب بچے دی یا بچی دی شادی کی رس کے گھر بہ گئے مر گئی ساری برادری ترلے مار کے مندا ہی نہیں ادھی رات جا کے بولدا جو فلانا بندہ نہ آیا تو میں مندا نہیں ہوں کن چ پاتا بھی جنہوں لے آتا تو من جانا بعض بندہ آپ جب یار سارا جہان آ جائے تو نہ آئی تینوں جواب نہیں میں دے سکتا کہ ہوں گل لوگوں نے کن چ پی گئی بھی جی وہ آ گیا تو
من جائے گا. میرا رب اس ویلے تسبیحات کلمات سکھائے گا کہ سونے آ کلمات پڑھ میں پھر راضی ہونا ہے. راضی جو ہونا میں آ کلمات پڑھ پھر میں راضی ہونا. 7 دن سجدوں بعد آواز آئے گی ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم. سونے سر اٹھا سال توتا. ہن مسئلہ سمجھنا ہے. میں آخری کلمات میں سال توتا اشفا تو شفا. ہن حق تے بندا سی 7 دنوں دا سجدہ. کلمات بھی تسبیحات اللہ نے آپ دسے. حق تے بندا سی سنیا سر اٹھا جویں تیرا دل کردا اوویں کر دے. انج نہیں آکھیا. فرمایا محبوبہ سر اٹھا. آج ایک مسئلے دی وضاحت کرنی ہے. سارے اکٹھے قابو آئے ہوئے بریلوی دیوبندی بھابی قادری نشائی سارے. سال توتا تو سوال کر میں عطا کرا. تو منگ میں دیواں تاکہ انہاں دے بھلیکھے نکل جان بھی دین والا کون ہے تے لین والا کون. سائل کون ہے تے داتا کون ہے. سارے دا بھلیکھا کر دواں. اس بات شفا. ہن سنیا گل کر جو تو کہے گا اسی من لینی ہے. اللہ دعا کرو یار اس دن اللہ بتا ملا. جی اسی دعوے ساڈے بڑے نے. اہل حدیث جڑا بندہ نماز نہیں پڑھتا میں اہل حدیث نہیں سمجھتا. اہل سنت والجماعت جڑا بندہ نماز نہیں پڑھتا میں اہل سنت والجماعت نہیں سمجھتا. سنی بے نماز ہوندا ہی نہیں. اہل حدیث بے نماز ہوندا ہی نہیں. بے نماز دا کی تعلق ہے حدیث نال. دعویٰ بڑا تو جو دعوے دی خوشبو نہ آوے. ایتھے بابے بہو دی گل یاد آئی کہ بڑا ٹھیک ہے بابا فرماندے نے تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح کر کے علم پڑھیا تے ادب نہ سکھیا کی لینا علم نو پڑھ کے چلے کٹے تے کچھ نہ کھٹیا کی لینا چلیاں وڑ کے جاگ بنا ہوئے دودھ جم دے نائی باویں لال ہون کڑ کڑ کے جاگ لوا لو تے جاگ سونے نبی دا. یہ شعر میں اسلام آباد پڑھے. اسلام آباد میں ساڑھے ملک دے ایک مغز آتے ایک بندوں کہنے کہ مول صاحب دلو نیسلین دی ہمیں جمی جاندی بغیر جاگ لائے تھے. اور میں کہا کمریا وہ بھی بغیر جاگ دے جم دی بھی ہوئی ٹاٹری پاؤں دے میں چوندی نہیں جم دی ہو بے فکر ہو. جاگ لگنا تے جاگ نہیں جمنی ہے. یہ جاگ سونے نبی دا چھاڑا بریلوی دیوبندی بابی کیڑے رولے پہ گیا کادی زندگی کو پتہ نہیں کیڑی گلی تیری زندگی دی شام ہو جانی. اللہ دا واسطہ ہی یہ سارے کام چھڑ کے آمنہ دے سونے یتیم دا وفادار بس یہی تیری میری کامیابی ہے. اللہ کے دعا اللہ دنیا دی زندگی قرآن و سنت مطابق گزارنے توفیق عطا فرمائے. ساڑھے بہت ہی قابل احترام ساڑھی مسجد نمازی تہجد گزار رانا افضل صاحب فوت انہوں نے واسطے دعا کرنی ہے. اللہ انہوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے. ساڑھے بھائی ایک کر بیمار بیٹھے نے انہوں واسطے دعا کرنی اللہ انہوں صحت عطا فرمائے. صحت ہو دے ہاتھ میں چلی وہ صحت دین والا زندگی بھی ہوتے ہاتھ میں موت بھی ہوتے ہاتھ میں بیماریاں بھی ہوتے صحت بھی. اسی مایوس ہو جانے ہوتے خزانے کی کوئی کمی نہیں. 18 سال جناب ایوب روندے رہے 18 سال کوئی گل نہیں کی تھی. امام ابن کثیر نے لکھا ہے کہ دو بیلی دو دوست ایوب کی خبر نو آئے تمار کرنے واسطے. جب دیکھیا نا ایوب نو تے دور کھڑے نے اج نک تے کپڑا لا رہا. دوے پوچھا جناب ایوب کی حال ہے کہنے چنگے
شکر اللہ الحمدللہ ایک دو نے اشارے انہوں ہویا کہ دعا کل اپنے کی چیز پھنسیا ہے اللہ دے سونے نبی نے سختی نہ منع فرمایا کہ کسی نے آزمائش میں جو دیکھو کدے نہ گل کو بھی اپنی کی چیز پھنسیا بلکہ دعا کرو اللہ انہوں بھی رہائی دے دے اللہ سانو بھی محفوظ فرما جب آخر اپنی کی چیز بزر جناب ایوب دیاں چیخاں نکل گئیاں یا اللہ ہون تے لوگ مینے مارن لگ گئے اللہ نے فرمایا ایوب تو انہیں ترلا ماریا ہی نہیں ساڑھا کرے فرمایا اور کوز میری جنک اسی کہڑے تنوں الائیڈ ہسپتال جا کے داخل کرونا کہ مہینہ پٹیاں تیرے کرنیاں نے اور کوز میری جنک ہازا مغتسلم باردم و شراب پیر مار زمین تے پانی دا چشمہ نکلے گا پیلا تیرے اندر دے دکھ مک جان گے نالا تیرے بیرون اند شفاما دندہ دعا کرو اللہ سڑے پائی نو اپنی رحمہ شفاعت عطا فرمائے اللہ توحید و سنت اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد و شاد فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ألف بين قلوبنا واصلح ذات بيننا اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم یا شافی المراض اشف امراضنا و امراض المسلمین میرے اللہ بیماران شفا عطا فرما اللہ پریشان آل بندیاں دی پریشانیاں دور فرما میرے مولا ناگہانی آفات و محفوظ فرما اللہ ساری دنیا بہتر فرما ساری آخرت بہتر فرما ہر چند کہ میں قابل تعزیر و سزا ہوں تیری مخلوق میں سب سے برا ہوں عاصی ہوں غلط کار ہوں تیری مخلوق میں سب سے برا ہوں لیکن میرے معبود میں بندہ تو تیرا ہوں ربنا اغفر لنا ربنا اغفر لنا ربنا اغفر لنا والاخوان الذين سبقونا بالایمان اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین